نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله محمد رسول اللہ محمد رسول اللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وعامرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. سجی ہے محفل کونین مصطفیٰ کے لیے، سجی ہے محفل کونین مصطفیٰ کے لیے، بنے ہیں دونوں جہاں شاہد و سرا کے لیے، بنے ہیں دونوں جہاں شاہد و سرا کے لیے. حضور نور ہیں محمود ہیں محمد ہیں، حضور نور ہیں محمود ہیں محمد ہیں، جگہ جگہ نئے عنوان ہیں ثنا کے لیے. میرے کریم میرے چارہ ساز و بندہ نواز یا رسول اللہ، میرے کریم میرے چارہ ساز و بندہ نواز، تڑپ رہا ہوں تیرے شہر کی ہوا کے لیے، تڑپ رہا ہوں تیرے شہر کی ہوا کے لیے. جناب صدر ذی وقار صاحبزادہ والا تبار شیخ الحدیث و تفسیر جگر گوشہ فقیہ اعظم مخدومی و محترمی حضرت قبلہ محب اللہ نوری دامت برکاتہم. خون وچ آپ نے فرمایا کہ موضوع گفتگو فرمان لگے کہ جمیل صاحب موضوع گفتگو کی ہوئے. میں عرض کی تھی جس طرح آپ ارشاد فرماؤ، آپ نے فرمایا کہ عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یہ گفتگو ہو جائے. میں عرض کیتا جو حضور سانو یہ سوا ہور آؤں ہی کچھ نہیں. نہ سانو نہ اسی سائنس پڑھی ہے، نہ اسی انگریزیاں جاننے ہیں، تے نہ اسی ماہرین اقتصادیات ہاں، تے نہ اسی بجٹ بنان والے وچوں ہاں. سانو ہور آؤں ہی کچھ نہیں سوائے عظمت مصطفیٰ. حضرت سلطان الواعظین کا ایک شعر ہے، والد گرامی فرماندے نے کہ اب میں انشاءاللہ آج کروں. اہل دنیا گتھیاں دنیا کی سلجھاتے رہیں، اہل دنیا
گتھیاں دنیا کی سلجھاتے رہیں، اپنا تو موضوع ہے بس ایک ثنائے مصطفیٰ، اپنا تو موضوع ہے بس ایک ثنائے مصطفیٰ۔ عظمت مصطفیٰ یہ جڑا عنوان ہے، دور حاضر دا تقاضا ہے کہ مسلمان دے قلب و جگر وچ حضور دی یاد بیدار ہو جائے اور تواڈے دل وچ حضور دی محبت پیدا ہو جائے اور ساری زبان تے جملہ جاری ہو جائے کہ یارو ان کو دل میں بسا لیا ہم نے، ان کو، یہ ساگر صدیقی کا کلام ہے۔ ساگر کہندا ان کو دل میں بسا لیا ہم نے، ان کو دل میں بسا لیا ہم نے، یارو دل مدینہ بنا لیا ہم نے۔ ان کو دل میں بسا لیا ہم نے، دل مدینہ بنا لیا ہم نے، اور ان کے دامن سے ہو کے وابستہ، ان کے دامن سے ہو کے وابستہ، سب سے دامن چھڑا لیا ہم نے، سب سے ان کے دامن سے ہو کے وابستہ۔ بہت ڈالے دوستو، حضرت نے فرمایا بلا تمہید، درست فرمایا، بلا تمہید اعلان کرو، تمہید بھی گنجائش نہیں کہ ایک بات چکے رات دا۔ عظمت مصطفیٰ دے حوالے نال جڑا تماشا لگیا تے دا اللہ تعالیٰ نے جڑا پھر رد عمل دسیا ہے، مکہ معظمہ وچ، شہر مکہ وچ حضور دے زمانے میں چند سنتاں سن۔ ایک سی سنت پارچہ بافی، پارچہ بافی گھریلو سنتاں، ایک سنت سی آہن گری، تیر بنانا، تلواراں بنانا، ایک سنت سی سنگ تراشی، سنگ تراشی، پتھران تراش تراش کے بت بنانے، یہ مکے دیا سنتاں سن، سنگ تراشی، پارچہ بافی، اچھا آہن گری، وہ مشرکین بتاں دی پوجا کرتے سن، جس زور نو توڑن واسطے آمنہ دا لال تشریف لے آیا۔ تے بت تساں سنیا ہوئے گا کہ مٹی دے بت، پتھر دے بت، حتیٰ کہ ستواں دے انہاں بت بنائے ہوندے نے، ستواں نو گن کے بت بنا لینا تے سفر جو دی پوجا کر دیا جانا، تے جب راشن مک جانا تے اپنے ہی خدا نو مکہ مار کے ستو بھن کے کھا جانا۔ اچھا یہ تماشا بھی سی، یہ اپنے ہی خدا نو مکہ مار کے کھا جانا، تے اپنے اپنے ذوق دے مطابق انہاں بت بنائے سے۔ تے مکہ معظمہ دا ایک لوہار جہاں نام سی ولید، ولید نامی، جامع المعجزات فی سید خیر البریات وچ واقع ہے۔ ولید نامی آہنگر وہ تیر بنانا سی، تلواراں بنانا سی، تے وہ دل وچ خیال آیا کیوں نہ میں اپنا خدا لوہے دا بناواں، سٹیل دا خدا، لوہے دا خدا۔ وہ لوہار سی، انہیں پٹھی گال کے لوہا تے اپنا بت لوہے دا بنایا، تے انہوں پھر پالش کیتا، خدا نو پالش کر کے براسو مار کے چمکا کے تے وہ سامنے آلتی پالتی مار کے بہ کے وہ پوجا شروع کر دیتی۔ ولید نامی بت روزانہ صبح اپنے لوہے دے بت دے سامنے بیٹھ کے تے وہ بندگی کرتا سی۔
تے جامع المعجزات کی روایت ہے کہ ایک دن صبح جس لئے پوجا کرن لگا اپنے بت دی تے بت وچ حرکت پیدا ہوئی، بت ہلن لگ پیا۔ ولید پہلا تے اپنے خدا نو ہلدیاں ویکھ کے ڈر گیا، پہلا تے ترا نکل گیا نبی ہل پیا ہے خدا، یہ تے کدی زلزلے وچ بھی نہیں سی ہلیا، اج ہل پیا تے ڈر کے پیچھے ہو کے نا تے انہیں ویکھیا بت دے لب ہلے تے بت وچوں ایک آواز آئی اسمعوا ایھا الناس، سنو مکے والیو، سنو لوگو، اسمعوا ایھا الناس ان محمدا کاذب معاذ اللہ، معاذ اللہ۔ یہ بھی دیوانگی ہے نا، یہ محمد دا نام سن کے نہ نعرہ مارے تو عربی دا مفہوم تے نہیں، حضور دا نام سن کے آواز آئی ان محمدا کاذب معاذ اللہ، سنو مکے والے محمد جھوٹے نے، استغفر اللہ، خاتم بدہن، العیاذ باللہ، ان محمدا کاذب معاذ اللہ انہ لیس برسول اللہ، سنو مکے والے محمد جھوٹے نے، یہ فراڈ ہے نبوت دا، محمد اللہ دے رسول نہیں۔ وہ جدوں سنیا نا ولید نے، ولید کہتا ہے میں صدقے جاواں میرے اللہ صاحب، یہ جملہ اللہ صاحب، میرے اللہ صاحب قربان جاواں، آندے نے اول تے مردہ بولدا نہیں تے جو بولے تے پھر کفن پھاڑدا ہے، کفن پھاڑدا ہے۔ انہیں آخر صدقے جاواں میرے اللہ صاحب، میرے معبود، تسی ساری زندگی چپ رہے ہو، آج بولے ہو تو کتنی سونی بولی بول رہے ہو۔ سنو مشرک سی نا، کافر سی، حضور دی توہین سن کے خوش ہو گیا۔ بھئی اپنے اپنے ذوق دی گل لینا، کئی دل ایسے نے جڑے حضور دی توہین سن کے خوش ہوندے ہیں تے کئی ایسے نے جڑے مصطفیٰ دیاں نعتاں سن کے خوش ہوندے ہیں۔ اپنا اپنا شغل ہے اور اپنی اپنی رائے ہے۔ کہنے لگا بڑی سونی بول تے کلیاں میں کلا ہوں تے کوئی سندا نہیں پیا تے مکے والیاں نو تے ضرورت ہے اس پیغام دی۔ آندا ہے اللہ صاحب چپ ہو جاؤ، ایک کلیاں کرنے والا بات نہیں، میں اہل مکہ نو دساں گا کہ حضرت محمد کہنے نے کہ بت بول دے نہیں تے نفع نقصان تے قادر نہیں تے انہاں دی پوجا نہ کرو، میں مکے والیاں نو دساں گا کہ میرا خدا بولدا ہے، اور معاذ اللہ حضور جھوٹ کہندے نے، حضور اللہ دے نبی نہیں۔ انہیں اپنے اللہ نو چپ کرا چھڑیا کہ اے میں ان بہت بڑی کانفرنس بلاواں گا، بہت بڑی کانفرنس بلاواں گا تے جدا موضوع ہوئے گا سیرت النبی کانفرنس، سیرت النبی کانفرنس، تے اے پھر حضور دی سیرت اوتھے بیان کر رہے، سیرت النبی، عنوان سیرت النبی تے بھی حضور دے نقائص بیان کرنا۔ انہیں اعلان کر او باولا ہو کے دیوانہ ہو کے مسلمانوں ڈکدا ہے تے مسلمانوں کہندا ہے کل میری حویلی بھی جانا، میرا بت میرا معبود محمد تے اظہار خیال کرے گا معاذ اللہ، اور اب اپنی رائے دا اظہار کرے گا۔ سنو محمد کہندے نے بت بول دے نہیں، میرا بت واز کردا ہے، تقریر کردا ہے اور سیرت النبی دے موضوع تے خطاب کردا ہے۔ پورے علاقے بھی انہیں منادی کرائی اور جامع المعجزات دی روایت اور ایک کیڑیاں پہاڑاں وچوں پہاڑیے کٹھے ہو کے آ گئے اتنے، پہاڑیے سیرت النبی کانفرنس اچھا اکٹھے ہو گئے، جمع غفیر ہویا تے ولید دے دل وچ خیال آیا کہ بہت بڑا اجتماع ہے اور اتنا عظیم اجتماع ہے کہ کتنا اچھا ہوئے کہ حضرت محمد نو بھی بلا لوا صلی اللہ علیہ وسلم۔ وہ دل وچ خیال آیا کہ کتنا اچھا ہوئے کہ حضرت محمد خود
آ کے تے میرے خدا دا آواز سن. اللہ اکبر. ولید نے حضور نو پیغام بھیجیا. سرکار حرم دا کعبے دا طواف فرما رہے سن. حضور طواف کعبہ فرما رہے سن. پیغام آیا یا محمد ولید تانوں اپنی کانفرنس وچ بلا رہے ہیں. تے ولید نے بلایا تے چل کے او دے معبود دا بات سنو. او دا بت بولدا ہے. حضور نے جب پیغام سنیا تو کچھ خاموش ہو کے میں جاواں یا نہ جاواں. اسی وقت جبریل امین حضور دی بارگاہ وچ آ گئے. جبریل آ گئے. جبریل نے آ کے عرض کی تھی تیری خاطر کیے ہیں جمع ہم نے اس قدر بندے. یا رسول اللہ رونق لائی تہاڈی خاطر ہے. تیری خاطر کیے ہیں جمع ہم نے اس قدر بندے. تیری خاطر کیے ہیں جمع ہم نے اس قدر بندے. اب ان میں میرے نام پاک کا اعلان تو کرے دے. یا رسول اللہ اللہ پہ فرماتا جاؤ حضور ضرور جاؤ تے اللہ دی قدرت دا تماشا دیکھو. سرکار دو عالم اٹھے. حضور سرکاراں آگے گے پیچھے حضور دے کچھ غلام میرے آقا مولا ولید دی حویلی وچ آئے تے جدوں سرکار اندر تشریف لے آئے نا تے دیواراں بول اٹھیاں طلع البدر علینا طلع البدر علینا. حضور سید عالم اس دن جناب نے اپنے اللہ نو بہت ہی چمکایا. کانفرنس خطاب ہے بہت چمکایا سی اپنے اللہ نو اپنے معبود نو. خاطر معذرت نال لفظ اللہ دی بجائے لفظ او دا جھوٹا معبود انہوں بہت ہی چمکایا سی. روایت جے نبی پاک جدوں تشریف لے آئے تے حضور سٹیج کے قریب آئے تے ولید نے اپنے معبود دا سوچان کیتا بولو سوچان کیتا بولو. اچھا آواز سنو. بت چو آواز آئی بت جس نے حضور قریب آئے بت دے منہ وچوں پہلا جڑا جملہ نکلیا سی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. حضور تے درود. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ عظمت و شان مصطفیٰ. آواز آئی الصلاۃ والسلام. وہ سیرت النبی کانفرنس تے آواز آ جائے الصلاۃ والسلام علیکہ یا تے ترا نہیں نکل جاندہ انہاں ترا تے نکلنا ہی سی. میرے معبود ایک کیڑی بریلی دی آواز آ گئی تیرے بچوں. ایک ہی کیا جائے بریلی دی آواز. سنو میں روایت پڑھیا اس بت نے عربی زبان وچ حضور دیاں نعتاں پڑھنیاں شروع کر دیا. عربی نعت شعر سنو جڑا بت دی زبان وچ. خیر وہ بعد ہی سناؤں گا. پہلے سنو سائن صاحب دا ایک شعر. بت وچ آواز آئی یا رسول اللہ رونق کے جہان آپ ہے رونق کے جہان آپ ہے رونق کے جہان آپ ہے آقا دو جہاں کی جان آپ ہے آقا دو جہاں کی جان آپ رونق جہان آپ ہے اور دو جہاں کی جان آپ ہے. حشر کا نہیں ہے کوئی غم حشر رونق جہان آپ ہے آقا دو جہاں کی جان آپ ہے. حشر کا نہیں ہے کوئی غم جب کہ درمیان آپ ہے. یا رسول اللہ
جب کے درمیان یا رسول اللہ صورت نجات بن گئی دیکھو صورت نجات بن گئی صورت نجات بن گئی آقا تم ملے تو بات بن گئی صورت نجات بن گئی آقا تم ملے تو بات بن گئی پہلے ان کی ذات بن گئی پہلے ان کی ذات بن گئی پھر یہ کائنات بن گئی پہلے ان کی ذات بن گئی پھر یہ کائنات بن گئی چہرے کی چمک سے حضور دا رخ بدھا چہرے کی چمک سے دن بنا چہرے کی چمک سے دن بنا اور گیسوؤں سے رات بن گئی گیسوؤں سے رات بن گئی حضور دی اللہ حضور نے بس میں کیوں عظمت و شان مصطفیٰ عظمت و شان مصطفیٰ عظمت و شان مصطفیٰ صورت نجات بن گئی آقا تم ملے تو بات بن گئی چہرے کی چمک سے دن بنا اور گیسوؤں سے رات بن گئی کدی کدی انج ہو جاندہ ہے کہ جتوں کدی نبی کریم دی نعت نہیں سی نکلی اتوں بھی نعت آ جاندی ہو جاندہ ہے کدی کدی تماشے دیکھے نہیں بت حضور دی نعت اور بقاوے مولانا ظفر علی خان بت کہندا یا رسول اللہ دل جس سے زندہ ہے وہ تمنا تم ہی تو ہو یا رسول اللہ دل جس سے زندہ ہے وہ تمنا تم ہی تو ہو دل جس سے زندہ ہے وہ تمنا تم ہی تو ہو آقا ہم جس میں بس رہے ہیں وہ دنیا تم ہی تو ہو پھوٹا جو سینہ شب تار الست سے اس نور اولی کا اجالا تم ہی تو ہو سنو عربی شعر میں اس روایت پڑھیا جو بہت ہی چوں عربی زبان آواز آئی محمد اشرف الاعراب والعجمی محمد اشرف الاعراب والعجمی محمد اشرف الاعراب والعجمی محمد خیر من یمشی علی قدمی محمد خیر من یمشی علی قدمی رحمت للعالمین دیا جدو ناتا گونجیاں کہ ولید کہنے لگا کیوں میرا بیڑا غرق کروان لگے ہو اللہ صاحب کہ اے بریلی دی آواز ہے ایک بریلی دی آواز نہیں چاہیے دیوبند دی آواز سناؤ دیوبند دی آواز لیکن روایت ہے کہ بت حضور دی اللہ تعالیٰ پڑھتا جا رہا ہے تنگ آ کے ولید نے اپنے اس معبود نو غصے نال اٹھا کے زمین تے سٹیا
وہ ٹوٹیا، وہ کرچاں ہوئیاں، وہ ذرے ذرے وچوں کملی والے دیاں نعتاں ہی بلند ہو رہی ہیں۔ خیر ہے تھوڑے ذوق واسطے مضمون تو میں ہور رنگ نہ سنا سی، 1 بجے کا ٹائم ہے، تھوڑا ذوق تھوڑی توجہ لین واسطے میں آغاز نہیں کیتا ہے۔ حضور دی ثنا جسے تعریف ہوئی، کئی خوش نصیبہ نے کالی کملی والے دا کلمہ بھی پڑھ لیا۔ یہ واقعہ 1400 سال پہلا دا، ہون دا جڑا تماشا ہے، ہون جڑا تماشا یہودیاں لایا ہے، یہ جڑے بت بول دے پیسہ حضور دے خلاف تے خاکے بنانے تے نبی کریم دی توہین، انہاں جس نے کوک ماری دنیا میں، او دا نتیجہ ہے نکلیا کہ اللہ پاک نے غلامان محمد دا قبلہ درست کر دیتا، تے رخ امریکہ تے واشنگٹن والو ہٹا کے اللہ پاک نے گنبد خضرا دی طرف فرما دیتا۔ الحمدللہ خدا شر برنگیزت کہ خیر مادراں باشد۔ اے ایسا فتنہ ہے جدے وچ سانو خیر دی صورت نظر آ رہی ہے۔ عالم اسلام ناموس رسول تے جمع ہو رہے ہیں، اور لبیک یا رسول اللہ دیاں گونجاں ساری کائنات وچ پئیاں گونجدیاں نے۔ روایت تے صحابہ کہن لگے یا رسول اللہ، صحابہ کرام کہنے لگے یا رسول اللہ ساڈا ایمان تازہ ہو گیا۔ ایڈا جملہ ہے، اے ہن جدوں تسی جاؤ گے تو ماشاءاللہ عرس کل دے اے بابرکت محفلاں پہ آؤندے ہو، تے تساں جدوں واپس جانا ہے تے سنیاں نے گھراں چ جا کے گل کرنی ہے، اتنے گئے ساں بصیر پور تے اتنے دیاں محفلاں ساں وچ حاضری دتی، ساڈا تے ایمان تازہ ہو گیا۔ ایمان تازہ ہوندا ہے۔ صحابہ کہنے نے یا رسول اللہ ایمان تازہ ہو گیا ہے، پر ایک گل سمجھ وچ نہیں آئی، یہ جڑا بت ہے اج انیاں نعتاں پہ پڑھدا ہے، کل نو کی مار وگی سی، کل نے بڑی گستاخی کیتی تے بڑا بھڑکدا رہیا حضور دے خلاف، تے اج نعتاں پڑھن لگ گیا۔ حضور نے مسکرا کے فرمایا کہ راز ہے چلو میرے نال کھل جائے گا۔ شہر مکہ تو باہر نکلے، صحابہ کہنے اساں ویکھیا ایک اجنبی گھوڑ سوار جدیاں لال سرخ اکھاں نے تے ہاتھ وچ برہنہ شمشیر ہے، گھوڑے تے سوار ہے تے تلوار وچوں قطرے دے ٹپکدے نے، قطرے ٹپک رہے نے۔ رحمت للعالمین نو ویکھ کے گھوڑے اتریا تے عرض کردا السلام علیکہ یا رسول اللہ، حضور دی بارگاہ وچ سلام عرض کیتا۔ رحمت للعالمین نے فرمایا اجنبی من انتا، تو کون ہے، تیری تعریف کی ہے؟ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں انسان نہیں میں جن، یا رسول اللہ میں جن، آقا میں جنات وچوں ہاں، کملی والے آقا میں جن، تے میں خوش نصیب ہاں کملی والیا میں تیرا غلام ہاں۔ یا رسول اللہ میں مسلمان ہاں، میری بیوی مسلمان ہے، میری بہناں مسلمان نے، میرے بھرا مسلمان نے، سارا ٹبر کملی والیا تیرا غلام ہے، اسی خاندان غلاماں ہاں، اسی تیرے غلام ہاں یا رسول اللہ۔ پر ایک چاچے دا پتر بھرا بڑا خبیث ہے، وچ وچ ہوندے نا کئی وکھری جڑے وکھیوں بولدے نے، انہاں دی بولی وکھی چ ہوندی۔ ایک چاچے دا پتر بھرا بڑا خبیث ہے، گٹھ لمبی دی زبان ہے تے بڑا دریدہ دہن ہے تے بڑا گستاخ ہے تے نبی کریم دے بارے وچ بولن لگے احتیاط نہیں کردا تے حضور دی توہین کردا رہندا، نبی پاک دے نقص کردا رہندا، حضور دے عیب بیان کردا رہندا۔ یا رسول اللہ میں گھروں باہر ساں، گھر جدوں واپس آیا تے میں ویکھیا صفے ماتم بچھی، گھر وچ بیوی روندی پئی ہے، میریاں بھیناں روندیاں پئیاں نے، خاندان رو رہا ہے۔ میں سمجھا شاید مرگ ہو گئی ہے، کوئی مر گیا ہے۔ میں پوچھیا کیوں رو رہے ہو، خیر تے آ گئے؟ انہاں آکھیا موت نالوں وڈا صدمہ ہے، موت نال وڈا دکھ پہنچیا ہے، تیرا چاچے دا پتر بھرا جڑا گستاخ رسول ہے او شرارت سجی ہے تے مکے گیا ہی تے مکے جا کے ولید دے بت وچ حلول کر کے بت وچ داخل ہو کے ساڈے آقا مولا دی توہین کر کے آیا تے نبی پاک تے نکتہ چینیاں کر کے آیا ہے، حضور علیہ الصلوۃ والسلام تے پٹھے سیدھے تبصرے کر کے آیا ہے، حضور دیاں گستاخیاں کر کے آیا تے اج اوتھے بہت بڑا ایک جلسہ ہے تے پھر گیا ہی
کہ انہیں وہ بت داخل ہو کے ساڈے آقا دی توہین کرنی ہے. وہ بت جن کہندا یا رسول اللہ جدوں میں گل سنی بیوی کو آقا خون دے رشتے ٹوٹ گئے سارے میری اکھاں تے خون اتر آیا کہ یا رسول اللہ جڑا تہاڈا کچھ نہیں لگدا میرا بھی کچھ نہیں لگدا اے دنیا دے رشتے ناتے کچیاں تنداں دی طرح ٹوٹ جاندے نے بھراواں دے رشتے ٹوٹ جاندے نے خامد بیوی دا رشتہ ٹوٹ جاندا ہے کملی والیا ہر رشتہ ٹوٹ جاندا ہے پر تیری غلامی دا رشتہ قبر وچ بھی جڑیا رہندا ہے. حضور میرے تے جوش آیا میں گھوڑے تے سوار ہویا اجے چاچے دا پتر بھرا مکے پہنچیا نہیں فلاں وادی وچ دی لاش تڑفدی پئی ہے حضور انہوں قتل کر کے آیا وا اے خون اسے بھرا دا ٹپکدا پیا حضور انہوں قتل کر کے تے بت نے جنیاں لاتاں پڑیاں نے یا رسول اللہ میں پڑھ کے آیا. اچھا گل دوستو یہ واقعہ پرانا سی حالات حاضرہ نے ثابت کر چھڑیا ہے کہ یہودیت دے بت نے جڑے بکواس کیتے نے او دے رد عمل کملی والے دی امت محمد دیاں نعتاں پڑھن لگ پئی لبیک یا رسول اللہ اے او جملہ جے تے کدی شرک دے فتوے لگدے سن لبیک یا رسول اللہ تے آج امت دا سلوگن بن گیا ہے اور میں سمجھنا عظمت مصطفیٰ دا پہلو ہے کہ جدوں دنیا دے صدمے پہنچن تے کملی والے دا ذکر کیتا جائے حضور دی یاد تازہ کیتی جائے اور حضور دا ذکر ساڑیاں زخمہ دا مرہم ہے. رہی گل دوستو تساں اخبارات پڑھے تماشے اور تراشے یہ خاکے جڑے یہودی کر رہے ہیں اینا تے ظالمہ حضور دی توہین کردیاں رہنا ہے یہ ختم نہیں ہونا قصہ یہ قصہ ختم نہیں ہونا وہ دی وجہ دوستو وجہ یہ میرے دسو امام اج تک تساں سنے کہ کسی بھی دنیا دے انسان نے حضرت موسیٰ علیہ السلام کا تمسخر اڑایا ہو نہیں ہوتا مسلمان تے اللہ دے تمام نبیوں تے ایمان رکھتے ہیں کسی نے حضرت عیسیٰ کا تمسخر اڑایا ہوئے ایسا نہیں دیکھا حضور کا تمسخر اڑا رہے ہیں او دی وجہ دوستو کملی والے دی رسالت جاری کی ہوئی حضور دی نبوت جاری ہے اور قرآن دسدا ہے نبی جدوں آوندے سن نا نبی تے انہاں دا جدوں نبوت دا دور ہوندا سی تے انہاں دیاں توہیناں ہوندیاں سن قرآنی آیات وچ میں تانوں آیات سنانا قرآن دی نبیاں دا جدوں دور نبوت ہوندا سی تے کافر تے مشرک توہیناں کردے سن اللہ دے نبیاں دی کردے سن. قرآن دسدا ہے جتنے پیغمبر آئے حضرت نوح علیہ السلام سنو نوح علیہ السلام جو تشریف لے آئے اپنی قوم بچ تو سنو قرآن پاک دا جملہ ہے امت نے حضرت نوح علیہ السلام نو مخاطب کر کے ایک گل آکھی جڑی اللہ نے قرآن بیان فرمائی او مشرک جڑے سن گستاخ حضرت نوح علیہ السلام نو مخاطب ہو کے کہندے نے لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين. قرآن دی آیت ہے إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين. نوح علیہ السلام جنہ دی عمر تبلیغ 950 سال ہے یا ان کہہ لو تقریباً اس ویلے حضرت عمر دی عمر ہو سکتا ہے 1000 تو بھی متجاوز ہوئے. روایات دے مطابق تفسیری روایات دے مطابق آپ دی عمر 1400 سال سی. اتنے عظیم پیغمبر
تے واگ چٹے پروٹے چٹے تے قوم انہاں نوں کہندی بے وقوف نادان. اللہ دے نبی نوں کہندے نے نادان بے وقوف تے جھوٹے. مینوں دسو کیا توہین نہیں اللہ دے نبی دی؟ جڑا دانش سکھان آئے جڑا عقل و دانش سکھان آئے انہوں آندے نے نادان. جڑا آیا عقلاں سکھان انہوں کہندے نے نادان بے وقوف. میں قربان جاواں پیغمبر دے حوصلے تو. نوح علیہ السلام نے سنیا انہاں دا جملہ، اللہ پاک دے نبی نے صبر دا گھٹ پی لیا تے جواب دیتا آپ نے فرمایا یا قومی لیس بی صفاحۃ ولکنی رسول من رب العالمین. میری قوم میرے وچ کوئی نادانی نہیں، میرے وچ کوئی بے وقوفی نہیں، میں تے رب العالمین دا رسول ہاں، میں تے رسول ہاں. اچھا تو اینو علیہ السلام دی سنو. ہود علیہ السلام، جناب ہود، اللہ دے ایک جلیل القدر پیغمبر تشریف لے آئے. ظالمہ نے حضرت ہود علیہ السلام کا بھی تمسخر اڑایا، استہزاء تمسخر. تو جملہ سنو قرآن چ اللہ کریم فرماندے نے ہود علیہ السلام نو کہندے نے اِنَّا لَنَرَاكَ فِي ضَلَالَةٍ اِذا معنی ہے گمراہ. اور تسی سانو کی ہدایت دینی، تسی تے آپ تے ہی گمراہ ہو. اے مشرک اللہ دے نبی نو بھی آختے ہیں گمراہ، جڑا ہدایت دے رستے تو ہٹ جائے. اِنَّا لَنَرَاكَ فِي ضَلَالَةٍ وَلَكِنِّي رَسُولٌ مِّن رَّبِّ يَا قَوْمِ لَيْسَ بِي ضَلَالَةٌ وَلَكِنِّي رَسُولٌ مِّن رَّبِّ العالمین. میری قوم میرے وچ کوئی گمراہی نہیں، میں تے رب العالمین دا رسول ہاں. یہ قرآن ہے. قرآن دسدا ہے نبی جدوں آوندے نے تے انہاں دی زندگی وچ انہاں دی توہین ہوندی ہے. کردے نے مشرک کافر تو نہ کردے نے. حضرت موسیٰ علیہ السلام دے بارے قرآن جاندا ہے سیدنا موسیٰ فرعون دے دربار وچ کھڑے نے تے موت و حیات تو بے نیاز ہو کے تے موسیٰ علیہ السلام نے ویکھ کے فرعون کہندا ہے ہاں میرے محلاں چ پلدا رہیا ہے تے میں بچپن چ تینوں پالیا ہے تے اج آ گیا مینوں کلمے پڑھان. مینوں تیرے تے ترس آوندا، تو نہیں بولدا، تیرے وچ جادو پیا بولدا. اے حضرت موسیٰ نو فرعون نے آکھیا مینوں رحم آوندا تیرے تے تیرے وچ کوئی جادو پیا بولدا ہے. حضرت موسیٰ علیہ السلام نے سنیا انی لأظنک یا موسیٰ انی لأظنک یا موسیٰ مسحورا. موسیٰ علیہ السلام نے فرمایا وَإِنِّي لَأَظُنُّكَ يَا فِرْعَوْنُ مَسْبُورًا. اور نبوت نو ہاتھ پایا ہی تے دستار نبوت نو ہاتھ پایا ہی تے آبروئے نبوت نبی دے دامن تے ہاتھ پایا ہی تے لگر رب تیرا بیڑا ہی غرق کر چھڑے. یہ قرآنی آیتاں نے. موسیٰ علیہ السلام دی بھی توہین ہوئی، لیکن میرا سوال ہے کہ آج حضرت موسیٰ دی توہین کیوں نہیں؟ آج کوئی نہیں توہین کرتا حضرت موسیٰ دی. مسلمان نبی کریم دے غلام پہلا نبیاں نو مانگتے ہیں پھر حضور دا کلمہ پڑھتے ہیں. موسیٰ علیہ السلام دی توہین اس واسطے نہیں کہ نبی آئے تے اپنے وقت آئے تے چلے گئے.
نبی آندے رہے تے جاندے رہے تے انہاں دا دور نبوت گزر جاندہ رہا تے نبی بھی ٹر گئے توہیناں کرنے والے بھی دفع ہو گئے. ساڈے کملی والے دی توہین تاں ہو رہی ہے یہ زمانہ ہی کملی والے دا ہے. نبوت دا سکہ چلدا پیا مصطفیٰ دا تے قیامت تک واسطے میرے مصطفیٰ دی نبوت اور رسالت ہے. اور محیط نے سرکار دو عالم قیامت تک اے دور رحمت للعالمین دا تے نبی پاک دی توہین تاں مشرک کر دے کہ حضور ہے نے تے امت وچ موجود نے تے سرکار امت وچ نے تے دور نبوت ہے سرکار دا. حضور دی نبوت بھی ہے تے گستاخ بھی ہے نے. لیکن اللہ کریم فرماندا ہے کملی والیا سنو قرآن پاک حضور دے دور وچ بھی توہین ہوئی سرکار دی حیات اقدس وچ بھی توہین کیتی گئی. مشرکاں نے سب تو پہلا حضور نو دیکھ کے آکھیا لست مرسل یا محمد تسی اللہ دے رسول نہیں لست مرسل تسی رسول نہیں فراڈ ہے یہ دھوکھا ہے نبوت دا. نبی کریم جواب دین دا ارادہ ہی کیتا ہے تے جبریل آ کے عرض کر دینے آقا اجے تے ابتدا ہے تے تیرا دور تے سونیا قیامت تک ہے محبوبہ کنوں کنوں جواب دیندہ رہے گا. رب پہ کہندا ہے تینوں جواب دین دی لوڑ نہیں تیری طرفوں میں جواب دا. چنانچہ سنو قرآن پاک انہاں آکھیا تسی رسول نہیں. رب کریم نے فرمایا یاسین یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. سردارہ قرآن دی قسم یاسین قرآن دی قسم انک لمن المرسلین اے بکواس کر دے مشرک جھوٹ بول دے کملی والے قرآن دی قسم تو میرا سچا رسول ہے. شان جناب محمد مصطفیٰ دی. اور یارو دوجی گل وے انبیاء کرام اللہ تعالیٰ دے سونے نبی جناب آدم تو لے کے ساڈے آقا تک یہ بے داغ ہستیاں نے. انہاں وچ عیب کوئی نہیں انہاں وچ داغ کوئی نہیں چٹی چادر دی طرح بے عیب. ایو خوش نصیب نے جنہاں نو اللہ پاک سلام کہندا ہے. سلام اللہ سلام یارو سیلیوٹ سلامی سیلیوٹ کرنا سلام کہنا. نبیوں خوش نصیب ہستیاں نے جنہاں نو اللہ پاک سلام کہندے نے. سلام آج خدا اللہ نہ کرے جی کسے نو فون آ جائے خدا نخواستہ جی زرداری صاحب تھا خدا نخواستہ جی فون آ جائے وہ آ کے میں سلام کبے وہ پورے محلے نو رولا پا کے جنا مصیبت پا دے گا میرے زرداری صاحب نے سلام آکھے فخر کرے گا. میں صدقے جاواں انہاں ہستیاں تو جنہاں نو رب سلام آکھے. اللہ سلام آکھے. اور اے پیغمبر اے اللہ دے نبی او ہستیاں نے جنہاں نو اللہ پاک سلام کہندے. کو آیا سنو آیات قرآنی سنو پیغمبراں نو سلام. رب کریم نے فرمایا سلام علی نوح سلام علی نوح سلام علی نوح فی العالمین. سب جہاناں وچ نوح تے سلام سلام نوح علیہ السلام نو سلام. سلام علی ابراہیم سلام علی ابراہیم. سونے ابراہیم نو سلام. سلام علی موسیٰ و ہارون. اے نبیاں
انہاں دی جوڑی بھلا موسیٰ تے ہارون نو سلام. اے اللہ پاک سلام کہہ رہے نے پیغمبراں نو. لیکن جدوں واری آئی آمنہ دے لال دی میرے تے تیرے آقا دی تے اللہ نے انج نہیں آکھیا سلام علی محمد. اللہ دیا رحمتہ نے فرمایا انج سلام نہیں. پہلے نبیاں نو تے جبریل دی رائی سلام بھیجیا ہے نا کہ جا جبریل میرے نور نو سلام آ. جا جبریل ابراہیم سونے ابراہیم علیہ السلام نو سلام کہہ. حضور دی واری آئی تے رب نے فرمایا انج نہیں, میں اپنے محبوب نو انج سلام نہیں کہنا بلکہ معراج والی راتی اینو میں غسل دلاواں گا, جنت دے پانی نال نہلاواں گا, اینو جنت دا لاڑا بناواں گا, اینو براقاں تے سوار کراں گا, 70,000 فرشتیاں دے جلوس وچ بلاواں گا, آسماناں نو سجاواں گا تے دنا فتد اللہ دیاں منزلاں دے وچ بلا کے تے کعبہ قوسین دے قرب وچ لے آ کے اینو سامنے بٹھا کے آکھاں گا السلام علیکہ ایھا النبی و رحمت اللہ و برکاتہ. سامنے بٹھا کے نبی کریم نو سامنے بٹھا کے تے اللہ نے کہا السلام علیکہ ایھا النبی, اے نبی تیرے تے سلام. تے الحمدللہ سنی ہے نا جڑا سنی بھی نبی پاک نو اسی طرح ہی سلام کہندا ہے جویں رب نے بلا کے سلام آکھیا تھی. سنی کہندا تاج دا حضور سید عالم نو مخاطب کر کے نور حق تاجدار مدینہ یا نبی السلام علیکہ, یا نبی السلام علیکہ, نور حق تاجدار مدینہ یا نبی السلام علیکہ, یا نبی السلام علیکہ. رب تعالیٰ دیا حضور سید عالم دعا جہانہ دوالی میں قربان جاواں عظمت رسول تو. واگاں جبریل نے پھڑیاں نے تے سنو اے عظمت دا ایک دوجا رنگ, میرے مصطفیٰ دی عظمت دا ایک اور روپ. کتنے عظیم نے میرے آقا. واگاں جبریل پھڑ دا تے کفش بردار میکائیل, کورنش بردار میکائیل تے واگاں پھڑن والا جبریل تے 70,000 فرشتے 70,000 فرشتے جدے گردہ گرد درود پڑھ دے پہنے. اس آقا دی عظمت دا ایک پہلو دیکھو, ساری کائنات دیاں عظمتاں میرے مصطفیٰ دے اس کردار تو قربان. سنو جابر حضور نے ایک صحابی جابر سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ, جابر کہندے نے کہ جنگ احزاب خندق دا موقع سی تے نبی کریم مدینے دا دفاع کرنے واسطے مدینے دے گرد نالا کھود رہے سن, مدینے دے دفاع واسطے نہر کھود رہے سن. جابر کہنے نے میرے دل وچ خیال آیا میں بھی جاواں تے نبی کریم دی خدمت کراں جا کے. سیدنا جابر کہنے میں آیا کہ میں بھی مزدوری کراں تے حضور دے نال میں بھی خدمت کراں. جابر کہنے میں قریب آ کے منظر ویکھیا, میں حضور کو جو سلام آکھیا, ہوا دا ایک جھونکا آیا, ہوا چلی, رحمت للعالمین دے شکم مبارک تو قمیض ہٹی تے جابر کہنے نے میں ویکھیا نبی پاک دے شکم تے پتھر بجا. اور یہ علامت سی جدوں سرکار فاقہ فرماندے سن تے 2 تو 3 دن تک حضور کھانا نوش نہیں سن فرماندے تے پیٹ تے پتھر باندھ لیندے سن. جابر کہندے نے میرے دل وچ خیال آیا کہ حضور دے شکم تے پتھر بجا ہے تے ہاتھ وچ کدال ہے تے نبی کریم مزدوراں دے وچ رل کے تے نبی کریم مزدوراں دے نال رل کے حضور کام تے کر دے. اے حضور دی عظمت دا پہلو دیکھو نا, جڑا ساری کائنات دا تاجدار ہے وہ اپنی غلاماں دے وچ رل کے میرے مصطفیٰ مزدوری فرما رہے.
سید عالم مزدوری کر رہے ہیں، جابر کہنے نے خیال آیا کہ حضور نے زمانہ کہ حضور نے کھانا بھی نہیں کھادا تے نرنے پیٹ حضور کئی چلا رہے ہیں کہ سانو تانوں مبارک ہوئے تے مزدوروں تانوں مبارک ہوئے، فاقہ مستو تانوں مبارک ہوئے۔ کملی والا سرمایہ داراں وچ نظر نہیں آوندا، کملی والا جاگیرداراں وچ نظر نہیں آندا، کملی والا وڈیریاں وچ نظر نہیں آوندا، کملی والے نو ویکھنا نہیں تے غریباں وچ تلاش کرو۔ حضور مزدوراں دے نال نے، کساناں دے نال نے، ہاریاں دے نال نے۔ سیدنا جابر کہندے نے میں گھر آیا تے میں آ کے اپنی اہلیہ نو گل سنائی کہ عجیب گل ہے، حضور مزدوری کر رہے نے تے پیٹوں تے پتھر وجیا ہے۔ جابر کہندے نے میری اہلیہ کہنے لگی کہ میں کتنا اچھا ہوئے اسی حضور دی دعوت کریے تے سرکار ساڑے غریب خانے تشریف لے آؤں۔ جابر کہندے نے میں تیار ہاں تے تو تیاری کر۔ بی بی کہندی چند بندیاں دی دعوت دا انتظام ہے تے کچھ آٹا ہے تے کچھ گوشت ہے تے میں ہانڈی رکھنی ہے، تسی کریم نے سارے انہوں دعوت دے دیتی۔ جابر کہندے نے سن کے میرے ہتھاں دے توتے اڑ گئے کہ میں تے 4-5 دا انتظام کیتا ہے تے حضور پورا مدینہ لے کے آ رہے نے۔ میں گھبرایا، واپس آیا تے بی بی انتظار کر رہی سی۔ بی بی کہندی ہے بڑے گھبرائے آئے ہو، نبی کریم نے دعوت قبول نہیں فرمائی۔ جابر کہندے نے تو کہنی ہے قبول نہیں فرمائی، وہ سارا مدینہ لے کے آ رہے، سارا مدینہ آ رہے تے میں گھبرایا۔ بی بی کہندی تے تساں حضور نو کان وچ کہنا سی نا کہ یا رسول اللہ دعوت ہے۔ کہیں یہ کچھ بھی ہوندے نا جڑے جتے پتہ لگے نا نیاز پکی ہے تے پھر بلایا نیاز مند آ جاندے نے۔ وہ آندے نے خدا دی قسم ہے میں حضور دے کناں وچ عرض کیتی سی کہ حضور 4-5 بندیاں دی دعوت تشریف لے آؤ، اے حضور خود لے کے آ رہے نے۔ تے بی بی ہس کے کہندی تے جو حضور لے کے آ رہے نے تے پھر کیوں پریشان ہوندے پے؟ حفیظ نے شاہنامے میں لکھا ہے واقعہ۔ جابر کہنے نے ہمارے گھر میں تو موجود ہے 2-4 کا کھانا، کہاں سے لائیں گے ہم لشکر جرار کا کھانا؟ تے بیوی کہتی نہیں پرواہ، جو ان کے ساتھ سارا لشکر آئے گا وہی کھانا کھلانے گا جو لشکر لے کے آئے گا۔ حضور تشریف لے آئے۔ جابر کہندے نے حضور رحمت گلیاں دروداں نال جناب دروداں دیاں آوازاں، جابر دا ویڑا پرچ گیا، چھت تے مہمان، گلی وچ مہمان۔ حضور نے فرمایا جابر تیرا بورچی خانہ کتھے، تیرا کچن کتھے تے تیرے پکوان کتھے نے؟ جابر کہندا میں سمٹ کے ایک پاسے ہو کے میں کہ حضور اے میرا بورچی خانہ ہے تے اے کچھ روٹیاں نے، حضور تسی جانو تے تواڈے مہمان جانو۔ سیدنا جابر کہنے نے حضور نے تبسم فرمایا، حضور مسکرائے کہ جابر گھبرایا ہے 1500 مہمان ویکھ کے۔ نبی کریم پیڑھی اتے بیٹھ گئے۔ ہاں میں صدقے حضور یار یہ ساڑا محاورہ ہے پنجابی زبان میں، جدوں مینوں تواڈے اس بصیرپور دے علاقے دا پتہ نہیں، ساڑے ضلع سیالکوٹ وچ جدوں براتاں آندیاں نے نا تے جڑا وڈا ہوندا ہے گھر دا کوئی تایا یا چاچا یا دادا یا نانا، انہاں نے جناب پیڑھی تے بیٹھو تے دیگ ونڈو، پیڑھی تے بیٹھو۔ او جیا پیڑھی تے بہندا پیڑھی تے نہیں، وہ گھر والے دے گٹیاں وچ بیٹھ جاندا ہے، وہ گٹیاں وچ بیٹھ جاندا ہے، وہ سارا سب کچھ سمگل کری آوندا ہے۔ تے پنجابی دا محاورہ جدے ہاتھ ڈوئی او دا سبو کوئی، جدے ہاتھ ڈوئی او دا سبو کوئی۔ نبی کریم پیڑھی اتے بیٹھے تے ساقی کوثر تے دونوں جہاناں نو پالن والا آقا۔ جابر کہنے میں ویکھنا کہ حضور دا ہن تقسیم برتاندے کنج نے۔ جابر کہنے نبی کریم نے ہنڈیا دا ٹکن چکیا، ٹکن چک کے نبی کریم نے سیدنا جابر کہنے نبی کریم نے
ढक्कन उठा के अपना लुआबे दहन शरीफ थुक मुबारक हजूर ने हांडी विच थुक मुबारक पाया। फरमाया जाबिर हुण जिहड़ियां प्लेटां लई आ डोंगे लई आ डिशां लई आ। जाबिर कहंदे ने डोंगियां ते डोंगे आंदे गए। नबी करीम हांडी जो भर भर के विच गोश्त भी पांदे ने सालन भी पांदे ने ते हजूर ने फरमाया वरताई जा। जाबिर कहंदे ने 1500 मेहमान रज गए। इंज लगदा है जिवें कमली वाले ने हांडी दा कनेक्शन जन्नत नाल जोड़ दिता। सुनो आला हज़रत फाज़िल बरेलवी मुजद्दिद दीन व मिल्लत आला हज़रत फरमाते हैं, आप फरमाते हैं रब मोती है ये है कासिम वल्लाहु युती व इन्नमा अना कासिम। रब मोती है ये है कासिम रिज़्क़ उसका है खिलाते ये हैं। रिज़्क़ उसका है खिलाते ये हैं। उसकी बख्शिश इनका सदका देता वो है दिलाते ये हैं। और ठंडा ठंडा मीठा मीठा पीते हम हैं पिलाते ये हैं। सच्ची बात बताते ये हैं। सीधी राह चलाते ये हैं। रब मोती है ये है कासिम रिज़्क़ उसका है खिलाते ये हैं। हुजूर सैयद आलम ने सारे मेहमान जदों भुगत गए ना ते जाबिर कहंदे ने हजूर ने फिर एक प्लेट ही सालन पाया। फरमाया आ जाबिर हुण मैं ते तू रल के खाइए। जाबिर कहंदे ने हजूर खाना तिलावत फरमा के अपने दस्ते मुबारक नाल फरमांदे ने ए बोटी खा। हजूर फरमांदे ने जाबिर होर खा, जाबिर होर खा। जाबिर कहते ने मैं इन्ना रज गया मैं क्या वसला इलाहा या रसूल अल्लाह हुण ते इत्थे तक खाना आ गया। ते मुस्कुरा के फरमाया तू की समझना है कि मैं थुक मुबारक पाया इन्हां भुखियां जाना ये ते 1500 सारा जमाना आ जाता ते खाना खत्म नहीं। गुजारिश है दोस्तों हजूर की अजमत का एक पहलू सहाबा किराम फरमाते ने असा अपनी अखी देखिया कि नबी पाक अपने दस्ते मुबारक नाल अपने नालैन मुकद्दस मुरम्मत फरमा रहे। नालैन पाक ओ नालैन जिहड़ा साडियां सिरां दा ताज है ते हजूर मुरम्मत फरमा जो सर पे रखने को मिल जाए नाले पाक हजूर तो फिर कहेंगे कि हाँ ताजदार हम भी हैं। हजूर अपने दस्ते मुबारक नालैन मुकद्दस मुरम्मत फरमा रहे। काश परवरदिगारा काश मेरे मुल्क नूं कोई ऐसा हाकिम मिल जाए जोड़ा मुस्तफा दे इस रंग विच रंगिया हो। काश मेरे दुखों का मदावा काश मेरे जख्मां का मरहम कोई इहो जिहा हाकिम मिले जड़ा खाक नशीन हो गए दस्ते मुबारक नालैन मुकद्दस मुरम्मत हो रहे। साहबा ने अर्ज की आका सी जे गुलाम जे मौजूद हाँ। हजूर ने मुस्कुरा के फरमाया मैं प्या वेखना मेरी उम्मत विच कई गरीब ऐसे होने ने जिन्हें जुतियां मुरम्मत करके ते पेट दा जहन्नम पालना है। दौलतमंदा दे बूट पालिश करके ते पेट पालना है। मैं अपने नालैन तां मुरम्मत कर रहा कि मेरा उम्मती दौलतमंद गरीब को नफरत ना करे ते गरीब एहसासे कमतरी का शिकार ना होए। गरीब मोची जुतियां गंढन लगियां ये ना सोचे
کہ میں کی دھندا پیا کرنا، بلکہ یہ سوچے کہ میں اپنے نبی دی سنت تے عمل پیا کرنا۔ اے بھی عظمت میرے مصطفیٰ دی کہ تو جہاناں دے بادشاہ تے حضور غریباں دے وچ رہندے نے، غریباں دے وچ الفقر فخری، حضور نے فرمایا میرا فخر ہے اے فخر اللہ تعالی صدقہ رحمت للعالمین دا، یا اللہ سانو کوئی خاک نشین حاکم عطا فرما۔ حضور دی سنت جڑا رنگیا ہوئے تے جڑا غریباں دیاں زخماں نو جاندا ہوئے تے غریباں دیاں درداں نو پہچاندا ہوئے، اور پاکستان دی ترقی دا وہ دن ہوئے گا جس دن اللہ تعالی اہل پاکستان نو سیرت مصطفیٰ عطا فرمائے گا۔ حضرات گرامی، نبی کریم دا ذکر، حضور دی یاد، جتنے زخم ملتے ہیں یہودیاں تے عیسائیاں کو او دا مداوا ہے گے نبی کریم تے درود کثرت نال پڑھیا کرو۔ حضور دا ذکر، حضور دا ذکر و فکر، حضور دی یاد، حضور دے تذکرے، حضور دیاں محفلاں، اہل اللہ دیاں محفلاں وچ آیا کرو تے بزرگاں دی صحبت وچ بیٹھیا کرو۔ لأن اللہ یحیی القلب المیت بنور الحکمت کما یحیی الارض المیتۃ بماء المطر، جویں بارش نال زمین زندہ ہوندی ہے، اہل علم دی صحبت دے نال مردہ دل زندہ ہو جاندے نے۔ اے آستانہ حضرت فقیہ اعظم دا عظیم آستانہ ہے، اور میں سن رہا سا کہ حفاظ اور علماء دی دستار بندی ہو رہی سی، ماشاءاللہ سٹیج چمک رہا ہے حضرت فقیہ اعظم دا جنہاں نوں فیض مل رہا ہے۔ ایک گھرانہ اللہ تعالیٰ قیامت اچھا میں گزارش ہے کہ مجھے تو یاد نہیں، بس وہ اتنے بیٹھے ہی میں عرض کی ہجوم یہ کس کا آستان ہے اور میں ہوں، یہ کس کا آستان ہے اور میں ہوں، زمین پر آسمان ہے۔ اے حضرت قبلہ فقیہ اعظم دی قبر مبارک، زمین اتے آسمان ہے، زمین پر آسمان ہے اور میں ہوں، اور ہجوم نوریاں ہے اور میں ہوں۔ حضرت آمنت یا محب اللہ کی زیر صدارت، محب اللہ کی زیر صدارت ہجوم نوریاں ہے اور میں ہوں۔ اللہ تعالیٰ اے نور دا قافلہ قیامت تک جاری و ساری رہے تے رواں دواں رہے کہ اللہ پاک کے اس آستانے نو آباد رکھے۔ میں حقیقت ہے کہ کچھ دعا واسطے بھی حضرت فقیہ اعظم رحمت اللہ تعالیٰ نے بڑی ابکری شخصیت سن، وہ میں ہوں تھوڑا جڑا مجمع ویخ کے نا تو مینوں خیال آ رہا سی کہ وہ ایک انور مسعود صاحب تھوڑے علاقے کے شاعر نے اسلام آباد، انہوں کا ایک بڑا خوبصورت جہا شعر ہے، تسی ٹی وی سنیا ہونا، وہ کہتے ہیں تو کی جانے بھولیے مجھے نار کلی دیاں شاناں، تو کی جانے بھولیے مجھے نار کلی دیاں شاناں۔ مجھ انار کلی وچ وڑ گئی تو انہوں کی پتہ لگے بھی انار کلی کی ہے۔ خوش نصیب ہو تسی کہ اللہ پاک نے تمہیں یہو جہاں ہستیاں عطا فرمائیاں۔ حضرت فقیہ اعظم اور انہوں دی قبر بھی منور ہے، انہوں دا فیض قیامت تک جاری ساری رہنا ہے۔ میری دعا ہے کہ حضرت محب اللہ نوری انہوں دی تعارف وچ جدوں شیخ الحدیث و تفسیر دا جملہ انہوں آکھیا تے دل وچ دعا نکلی ہے کہ اللہ پاک انہوں دے علم وچ، انہوں دے فضل وچ اللہ برکت فرمائے اور یہ رونقاں اللہ قیامت تک جاری رکھے۔ یا زندہ صحبت باقی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔